اور ویڈیوز دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بہت شکریہ۔ آ میری بھین دا گھر آ۔ تے چکو نے مگروں لائی گئی اے میتھوں۔ مینوں کھپیندی تے کھپیندی آ۔ میں ہن سکا چھٹ گیا اس توں میں۔ او ہیلو۔ او کھلو میں نا۔ ہاں۔ آ طبیعت ہے یا، ہاں۔ جیویں موٹر سائیکل دا بیرنگ ہوندا ہے۔ ہاں۔ اے جیڑی بھین میں دتی نے۔ ہاں۔ آ لے کے آئی نے، اے تاں کیویں لائے ونجو میرے مگروں لاؤ کے مصیبت میرے گل چ گھتی نے۔ اے سینا پایا ای تے آپ نبھا۔ میں نہیں آتی ماری نے سارے ٹبر نوں۔ پتہ نہیں کدھر گیا بھورا بھمبیرا جیہا کمینہ، سارا کم انج پیا ہیگا۔ آ لین دے اج اینوں، ایہدی میں چنگی خبر لینی آ۔ او اج تیرا مینوں بھرا ملیا، جیندی طبیعت دے کپڑے دھوون والی برشار۔ او ویندا پیا ای راہ دے اُتے، او مینوں اج ملیا۔ وے کمینیا جیہا، ہیں؟ لاٹوا جیہا، سارا کم انج پیا ہیگا۔ ہیں، توں ادھر سیل کردا پھردا ہے۔ کمینیا جیہا، میرے بھرا نوں توں برش کہہ رہیا ہیگا، کپڑے دھون والا او وی۔ ہیں؟ تینوں عقل نہیں ہیگی؟ اچھا، ہیں؟ تینوں آوے موت، تینوں آوے کسے دی آئی۔ ہیں؟ نالے میری اک گل دس، برتن وی دھون والے نے، مانجا وی دین والا ہے، کپڑے وی دھون والے نے، فیر روٹی وی پکان والی، مینوں بڑی بھکھ لگی ہوئی، تینوں کسے دی آئے آئی، مر جائے اللہ کر کے۔ میں کی عذاب پا لیا اپنے گلے وچ۔ مینوں آپ بڑی بھکھ لگی بیٹھی ہے۔ وے اٹھ، چل جھاڑو دے، جھاڑو دے دستی۔ چل جھاڑو لبھ کے لیا۔ ٹھیک ہے جناب، ٹھیک ہے، میں حکم دی تعمیل کرے۔ چل، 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 شاباش۔ او جداں تینوں پتہ ہے بھئی اس کم کرنے ہوندے نے، میری شے تاں اتھائیں جوڑ کے رکھ چھوڑی کیتی کر، میں ہن لبھدا پھرنا بہوں کر۔ او جمو جی، ہائے۔ مر جاوو، کر لوو کوئی کم۔ وے مر جانیا وے کتیا وے بے غیرتا، توں سارا مینوں گھٹے نال پور دتا ای۔ او میں تے ہنے نہا کے اینا میک اپ کر کے بیٹھی سی۔ وے سارا توں میرے 10,000 تے پانی پھیر دتا ہے۔ او جناب، تسی آپ تاں فرمایا بھئی بوکر دے، میں او بوکر تاں دیندا کھڑا۔ وے مر جائے، وے سنڈیا، وے کمینیا، اوتھے جا کے پہلے مر جا، اوتھے دے دے جھاڑو۔ میں تینوں ایہہ نہیں کہیا سی کہ توں میرے اتوں جھاڑو دے۔ اوئے، اتھوں تاں میں دے لیساں، میں پہلے ایہہ سوچیا کہ میں اپنی بیگم دے اندو ادو صفائی کر لاں۔ وے مر جا وے، کتے ہو جا، دفع ہو جا ادھر پرے۔ پتہ نہیں پیو میرے نوں ایہدے چ کی نظر آیا ہیگا سی جیہڑا مینوں ایہدے پلے بنھ دتا ہے۔ تے تیرے توں ہالے بوکر نہیں دتی گئی۔ اجازت ہووے تے میں بہہ سکنا دو؟ نہیں۔ ہن میری گل سنو۔ ہاں جی۔ برتن اتھوں چکو۔ ہاں جی۔ چک کے اینوں نلکے تے لے کے جاؤ۔ ہائے۔ تے اونوں فٹافٹ دھو کے لیاؤ۔ ہاں۔ فیر میرے کول حاضر ہوو۔ مینوں پتہ ہے نا، میرا کم ہے، میں کرنا۔ ٹھیک ہے جی۔ حکم دی تعمیل ہوئے گی جی۔ چلو۔ ایڈا کو وڈا کم چور ہے نا میرا بندہ، کوئی کم ٹھیک نال کردا ہی نہیں ہے۔ سارے کم تے مینوں کرنے پیندے نے۔ صبح توں لگنی آں، شام پے جاندی ہے، کم کر کر کے میں تھک جانی آں۔ دوسرا ایہدے نال بول بول کے تھک جانی آں۔ اگر اجازت ہووے تاں میں نلکے تائیں بھانڈے لئی جاواں۔ جا مر جا، کتے دفع ہو جا۔ بہوں لڑدی ہے۔ مینوں تے انج لگدا جیویں میں کسے بڈھے نال شادی کر بیٹھی آں۔ ذرا جنی ایہدے چ جواناں والی پھرتی نہیں ہیگی۔ ہائے ہائے ہائے۔ کدی آہدی ہے بوکرا دے لا، کدی آہدی ہے بھانڈے دھو لا، کدی آہدی ہے کپڑے دھو لا۔ کمال ہو گئی ہے اس رن دی۔ آپ منجی تے بہہ کے فیس بک، یوٹیوب، ٹویٹر، واٹس ایپ، ہر شے چلائی بیٹھی ہے۔ میں تاں کبھی نہیں پے گیا۔ رن میں آں کہ او اے؟ اکھان بالکل وڈیاں سچ آکھیا ہے۔ کوارے آسے تاں کرارے آسے، منگیا اے تاں ٹنگیا اے، پرنیا اے تاں مرنیا اے۔ اوئے، کیا بات ہے۔ میں جموں گنجے دی۔ اے کم ہی سانوں کرنے پئے گئے۔ میں کیویں دا پیا؟ اوئے، توں کیویں دا پیا؟ او دراصل گل اے ہے بھئی، ساڈی ایدے ہو گئی ہے بڑی قریبی فوتگی۔ اچھا، اللہ معافی دے۔ او کون آ؟ میرے گھٹ تے میری بیگم دے زیادہ لگدے ہن۔ اچھا۔ اے مڑ دو اک دن ہو گئے تے بھرجائی تیری فوتگی تے گئی ہوئی ہے۔ اچھا۔ اے مڑ بھانڈے ہن ترکے پئے۔ میں آکھیا بھئی اے چوہے، بلیاں، کتے نہ جیہڑا نہ وچوں ٹپدے شپدے رہون۔ ہووے نہیں تاں بیگم دے آون توں پہلے دھو لئیں۔ چٹ صفا سوہنے سوادی کر کے دھو کے رکھ دیواں۔ آ وجہ، ہور تاں وجہ کائی نہیں۔ تے دوئی گل جیہڑی گل توں کریندا بیٹھا۔ ہاں۔ خیر ہووی شالا، میں انجے گھر ونجاں تے میں صرف انجے کھنگاں چا، سوانی میری چونک تے پراں ونج پمدی، اتنا رعب تے دہشت ہے اپنی۔ خیر ہووی شالا۔ ہاں۔ ہک تاں مینوں لگدا توں کوڑ ہی مرے نہ چون دے۔ دراصل گل اے، ہاں۔ تینوں آپ نوں پتہ ہے اس گل دا۔ ہاں۔ میرے تے تیرے گلاں دے وچ بڑا بھانڈے انجے راہندے پئے۔ بھرجائی تیری نا میں تے شک بڑا کریندی ہے، کیونکہ میں سوہنا تاں مڑ شاید ہی ہویا۔ ہے۔ اچھا، میں تینوں ہک ہور دساں۔ ہاں۔ تیرے نال دیاں ٹوٹیاں ہن پرانے گھراں ہی لگیاں ہوئیاں۔ او یار، ایتھے مینوں بھانڈے دھوون دیو، واگ واگ چائی بلا تے ماریا، اٹھیا۔ میں تاں ویندا پیاں، شاید نصیب ہووے۔ آہ، نصیب۔ او، مینوں پتہ ہے، نہیں میرے نصیب دے وچ۔ برے نصیب میرے، ویری ہویا پیار میرا، برے نصیب میرے، ویری ہویا پیار میرا۔